میرے بچیاں نوں ایہہ گل اگر سمجھ اچ آ جائے جیہڑی میں ہن کرن لگا، تو میرے خیال نال پورے محفل دا، پورے 10 دناں دا تہانوں اگلے سال تک نواں سبق یاد کرن دی ضرورت نہیں، اگر تسی اک جملہ یاد کر لو۔ میرا دعویٰ ہے، ایہہ میرا دعویٰ ہے، میرے ایہہ جملے ریکارڈنگ پئے کردے ہو، سندے پئے ہو، یاد کر لو۔ کسے استاد عالم کول، درس نظامی پڑھے استاد عالم کول ایہہ جملے لے جاؤ، 2 منٹ the clip اوہنوں دکھاؤ۔ وا بندہ آہندا ہے، جیہڑا آ پڑھ لے، اوہنوں سال دا سبق بتھیرا ہے۔ گل ٹھیک؟ تو پھر آپ نوں سمجھنا چاہیدا ہے وہ گل کتنی بڑی۔ تو آپ نوں تھوڑا جیہا بیدار ہونا چاہیدا ہے۔ پہلی آلیاں بچیاں نوں سمجھ نہیں آنی میں کی آکھیا، کیونکہ اوہ اجے پریپ وچ نیں، ایڈے چھوٹے ذہن دے بچے۔ جیہڑے کوئی تھوڑے جیہے اتاں نا، انہاں نوں سمجھ آنی ہے میں کی آہنا۔ بھائی صاحب، اللہ نے مخلوق نال پوری زمین تے، پلینٹ ارتھ تے کسے انسان نال گفتگو نہیں فرمائی۔ اللہ نبیاں نال گفتگو فرمائی، جس نوں وحی کہندے۔ اور اللہ نے آخری نبی جنہاں تے وحی فرمائی ہے، اوہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ قرآن دی اک آیت وی نہ ابوبکر صدیق تے نازل ہوئی ہے تے نہ مولا علی تے نازل ہوئی۔ توجہ ہے؟ سارے دا سارا قرآن حضور تے نازل ہویا ہے۔ ایسا ہی ہے؟ 23 سال حضور دین دسدے رہے۔ توجہ ہے؟ 23 سال حضور دین بیان کردے رہے۔ 23 سال۔ 23 سال دی محنت توں بعد حضور نے اک تقریر فرمائی، خطبہ حجۃ الوداع۔ دنیا دے سارے خطباء دے خطبے اک پاسے نیں تے حضور دا ایہہ خطبہ اک پاسے۔ حضور نے ابتدائے انسانیت توں لے کے قیامت تک دے انساناں واسطے اک عظیم رول آف ہیومن رائٹس پیش فرمایا۔ کیا؟ جو دین اللہ نے حضور نوں دسیا سی، اوہدا خلاصہ حضور نے عرفات دے میدان وچ بیان کیتا۔ جی حضرت صاحب۔ اور بیان جدوں فرما رہے سن حضور، تے اگے 1.25 لکھ دا مجمع سی۔ کتنا مجمع سی؟ اوہ 1.25 لکھ سارے آل تے نہ آئے نا، آل توں علاوہ دوجے کون آئے؟ بولیا جے ذرا۔ صحابہ تے وچ درجن توں زیادہ، آل دے افراد درجنوں ہون گے، سینکڑوں ہون گے، لکھاں دی تعداد نا، 1,25,000 بندہ۔ باقی سارے صحابہ نیں، اہل بیت وی موجود نیں اور صحابہ وی موجود نیں۔ ساریاں نوں تقریر سنا کے تے حضور نے فرمایا، أنتم تسألون عني، میں دنیا توں جان آلا، تسی وی جانا ہے۔ عنقریب اللہ تہاڈے کولوں پچھنا ہے کہ میرے نبی تہاڈے کول دین پہنچایا ہے؟ فماذا أنتم قائلون، تسی کی جواب دیو گے؟ علی وی، ابوبکر صدیق وی، سارے صحابہ اور اہل بیت نے کٹھیاں بول کے آکھیا، قالوا نشهد أنك قد أديت الأمانة وبلغت الرسالة ونصحت الأمة۔ سوہنیا، اسی گواہی دیواں گے کہ تساں دین پہنچایا ہے، امانت پہنچائی ہے، رسالت دا حق ادا کر دتا ہے، امت تک گل پہنچا دتی ہے، اللہ دا دین اپڑا دتا ہے۔ جدوں انہاں آکھیا نا بس ساڈے کول اپڑ گیا ہے، صحابہ اور اہل بیت نے ایہہ منیا بئی ساڈے کول دین اپڑ گیا ہے، تے حضور نے انگلی آسمان نال کیتی اور ترے واری فرمایا، اللہم اشہد، اے اللہ گواہ ہو جائیں، اے اللہ گواہ ہو جا، اے اللہ گواہ ہو جا کہ جو دین توں مینوں دسیا ہے، میریا ربا، میں انہاں نوں اپڑا دتا ہے۔ ثابت کی ہویا ہے؟ جاگدے ہو؟ ثابت ایہہ ہویا ہے کہ حضور نے آل تے اصحاب نوں وکھرا وکھرا دین نہیں دسیا، اکو دسیا ہے۔ گل دی سمجھ آئی ہے؟ بئی گھر آلیاں نوں ہور دسیا نے تے در آلیاں نوں ہور دسیا نے، ایہہ گل ثابت نہیں ہوئی۔ ثابت ایہہ ہوئی ہے بئی ساریاں نوں حضور نے اکو دین دسیا۔ جاگدے ہو؟ ایہدا مطلب ایہہ آ، جیہڑے اگوں بنے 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 نے، ایہہ پچھے بندیاں بنائے۔ حضور نے دین اک دسیا ہے۔ آ اگوں جیہڑے بنے بنے نا، کسے ایتھے ہتھ رکھے نے، کسے ایتھے رکھے نے، کسے ایتھے رکھے نے، ایہہ بندیاں بنائے نے۔ حضور دین کتنے دسے نے حضور نے دین؟ علی پاک تے ابوبکر نوں حضور نے منے منے دسیا یا اکو؟ بھلا ہووے۔ حضور نے دس دتا۔ عزیزم، ہن ایتھے گل رمز آلی ہے۔ جدوں حضور فرمایا کہ اللہ گواہ ہو جا، میں دس چھڈیا ہے۔ بھا جی، جیہڑا آ یاد کر لوے، تر جاوے۔ جدوں حضور فرمایا کہ میں دین دس چھڈیا ہے، تے انہاں فرمایا اساں لے لیا ہے۔ حضور فرمایا کہ میں دین دے دتا ہے، تے انہاں فرمایا اساں لے لیا ہے۔ تے اللہ اتے گواہ ہویا ہے، بئی دین دا تبادلہ ہو گیا ہے، دین منتقل ہو گیا ہے۔ بھا جی، اس ویلے اجے تاریخ شروع نہیں ہوئی، تاریخ اس ویلے اجے جمی ہی نہیں۔ تاریخ اجے جمی، تاریخ اجے پیدا ہی نہیں ہوئی۔ حضور دے وصال توں بعد تاریخ شروع ہوئی ہے۔ تاریخ دے شروع ہون توں پہلاں دین مکمل ہو گیا۔ توجہ ہے کہ نہ؟ جدوں تاریخ توں پہلاں ہی دین مکمل ہو گیا ہے، ہن جنہاں لیا ای تاریخ توں ہے، انہاں لیا کی ہے؟ گل دی نہیں سمجھ آئی بات؟ جنہاں تاریخ توں دین لیا ہے، انہاں دین کیہڑا لیا ہے؟ دین تے حضور مکمل کر گئے۔ دلیل، جدوں حضور نے فرمایا نا، اللہم اشہد، کہ اللہ گواہ ہو جا، اس ویلے آیت اللہ بھیجی، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ بخاری دے اندر روایت موجود ہے کہ ایہہ آیت عرفات دے میدان وچ جمعے دے دیہاڑے رسول اللہ سرکار تے نازل ہوئی ہے، اس خطبے توں بعد کہ دین، بولو، آیت حضور دے ہوندیاں آئی ہے یا پچھے آئی ہے؟ کہ دین مکمل ہو گیا ہے۔ بھائی جی، جدوں دین حضور دے وصال توں پہلاں مکمل ہو گیا ہے، رولا سارا وصال توں بعد دا پایا جے۔ ایہدا مطلب ہے بعد وچ فرقہ واریت ہوئی ہے، دین تاں پہلاں دا مکمل ہو گیا ہے۔ ہن جس دین لینا ہے، اوہ حضور دی زندگی چوں لوے یا قرآن چوں لوے، پچھے آلا دین نہیں، رولا ہے۔ پچھے آلا رولا ہے۔ اسی رولیاں پھسے پئے آں۔ مثلاً ابوبکر صدیق دا خلیفہ بننا ہے، تاریخ ہے۔ حضرت عمر دا، حضرت عثمان دا، حضرت علی دا، اس توں بعد امام حسین دا، کربلا، ایہہ ساری تاریخ ہے، ہسٹری ہے۔ توجہ ہے کہ نہ؟ ایہہ سارا واقعات ہسٹوریکل نیں، حضور نے خبراں انہاں دیاں دتیاں نیں، مگر ایہہ ہسٹری the حصہ نیں۔ جس دین لینا ہووے، اس نبی دی زبان وچوں تے اللہ دے قرآن وچوں لینا ہے۔ جس رولا پینا ہووے، اوہ اگاں تاریخ ول ٹر پوندا ہے۔ بئی فلانا واقعہ مڑ انج کیوں ہویا؟ اوہ کھجوراں دا باغ کیوں نہ ڈھیتا؟ اوہ دروازے تے کی ہویا؟ اوہ فلانا کی ہویا؟ اوہ تاریخ وچ رولا ہے۔ تے جے دین تے رہنا ہووے تے او قرآن تے حضور دی زبان تے۔